صدق اللہ العظیم۔ ساری تعریفات اللہ جل جلالہ و اما نوالہ و عز اسمہ و جد مجدہ دی ذات بابرکات واسطے۔ اس تو بعد پانی دے قطرات نالوں زیادہ، ریت دے ذرات نالوں زیادہ درود و سلام آقا دو جہان، امام الانبیاء خطیب الانبیاء امام الآخرین والقبلتین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے۔ سامعین محترم، اللہ رب العالمین دی ذات نے دنیا کائنات دے اندر انساناں نو اپنی عبادت واسطے بھیجیا ہے کہ انسان دنیا تے جان میری عبادت کرن، میرے سامنے جھکن۔ اس تو بعد اللہ رب العالمین دی ذات نے انعام دے طور تے جنت رکھی ہے، اور جیڑا بندہ اللہ رب العالمین دی ذات دی فرما برداری کرے گا، اللہ رب العالمین دی ذات دے سامنے جھکے گا، اس بندے دی جڑی جزا ہوئے گی، اس بندے دا جڑا انعام ہوئے گا وہ جنت ہوئے گی۔ اس تو بعد جڑا بندہ اللہ رب العالمین دی ذات دی نافرمانی کردا رہیا، اللہ رب العالمین دی ذات نو چھوڑ کے کسی ہور دے سامنے سجدہ کردا رہیا، اس بندے نو اللہ رب العالمین دی ذات سزا دے طور تے جہنم دا بالن بنا دین گے، جہنم دا ایندھن بنا دین گے۔ لیکن اللہ رب العالمین دی ذات بندیاں دے نال بڑی عقیدت، بڑی محبت تے بڑا پیار کرن والی ہے۔ اللہ رب العالمین دی ذات نے انسان نو بخشن واسطے، انسان دیاں غلطیاں کوتاہیاں نو معاف کرن واسطے بندے نو ہر راہ دکھایا ہے، ہر طریقہ دسیا ہے کہ آ کام کر لیں گے، اگر تو آ عمل اپنی زندگی دے اندر کرنا شروع کر دیں گا، میں تینو معاف کر دیاں گا، تیریاں غلطیاں کوتاہیاں نو معاف کر کے تینو جنت دے اندر بھیج دیاں گا۔ اللہ رب العالمین دی ذات نے قرآن مجید کے اندر فرمایا ہے جدوں قیامت دا منظر ہوئے گا نا، قیامت قائم ہوئے گی، سور پھونکیا جائے گا، فرمایا کہ آج جڑا تہانوں آسمان نظر آ رہا ہے، اے آسمان پھٹ جائے گا۔ جدوں تیز آندھی طوفان آندا ہے نا، ہوا چلدی ہے، گلی دے اندر پئے چھوٹے چھوٹے شاپر تے کاغذ جڑے نے ہوا دے اندر اڑدے نے، فرمایا تانوں کل قیامت والے دن جڑا آسمان ہے نا، اے روئی دی طرح ہوا دے اندر اڑدا ہویا نظر آئے گا۔ ایتے کی بس نہیں، فرمایا جڑے بڑے بڑے پہاڑ تانوں نظر آندے نے، جدید دور ہے، ٹیکنالوجی ہے، ہر چیز موجود ہے، بڑی بڑی مشینریاں جڑیاں نے اے بھی انہاں پہاڑاں نو چیر نہیں سکدیاں۔ فرمایا اے پہاڑ بھی کل قیامت والے دن جدوں قیامت قائم ہوئے گی، اے روئی دی طرح ہوا دے اندر تہانوں تے مینوں اڑتے ہوئے نظر آؤں گے۔ زمین جڑی ہے تانبے دی طرح تپ رہی ہوئے گی، آسمان پھٹ جائے گا، پہاڑ ریزہ ریزہ ہو جان گے، تیرے بنائے گئے بلڈنگاں، کوٹھیاں، مکان، سب کچھ جڑا اینا فنا ہو جائے گا۔ جڑا سورج ہے ساڑھے تو آج اربہ کھربہ میل دور ہے، فرمایا کل قیامت والے دن اے سورج سوا نیزے تے یعنی کہ انسان دے سر تے آ جائے گا، ایک میل دے فاصلے تے آئے گا۔ کئی اپنے گناہاں اپنی غلطیاں دی وجہ تو حدیث کے اندر آندا ہے کہ اپنے سورج دی گرمی پائے گی، زمین تپ رہی ہے، سایہ کوئی نہیں ہے، کوئی چیز بھی نہیں ہے، سورج دی گرمی دی وجہ تو پسینہ آ رہا ہوئے گا۔ کئی ایسے بندے بھی ہون گے جڑے اپنے گناہاں تے اپنیاں غلطیاں تے اپنیاں کرتوتاں دی وجہ تو
انہاں دا جڑا پسینہ ہے نا انہاں دے پیراں دے گٹیاں دے برابر آ رہا ہوئے گا۔ کئی ایسے بھی ہون گے جڑے اپنے غلطیاں کوتاہیاں دی وجہ تو گناہ انہاں دے اینے کون گے کہ پسینہ انہاں دے گوڈیاں تک آ رہا ہوئے گا۔ تیسرے نمبر تے فرمایا کئی بندے ایسے بھی ہون گے جنہاں دے گناہ جنہاں دیاں غلطیاں اینیاں ہون گیاں کہ انہاں دا پسینہ انہاں دے لک دے برابر آ رہا ہوئے گا۔ پھر فرمایا اس سورج دی گرمی دی وجہ تو سورج دی تپش دی وجہ تو کئی بد بخت تے بد نصیب ایسے بھی ہون گے جنہاں دے گناہ جنہاں دیاں غلطیاں اینیاں زیادہ ہون گیاں کہ وہ اپنے ہی پسینے دے اندر ڈوب رہے ہون گے گوتے کھا رہے ہون گے۔ ایسے واسطے دنیا کائنات دے اندر زندگی گزار دیا ہویا ایک ایک قدم جڑا ہے نا سوچ کے رکھو، ایک ایک لمحے دا ایک ایک وقت دا ایک ایک چیز دا اللہ رب العالمین دی ذات نے حساب لینا ہے، ساڑھے کو سوال پوچھنا ہے تے سانو جواب دینا پائے گا۔ اگر جواب نہیں دیاں گے اللہ رب العالمین دی ذات دے سامنے شرمندگی دا سامنا ہوئے گا، جنت جان دی بجائے باری تعالی جہنم دے اندر سٹ دین گے۔ اے منظر جدوں ہوئے گا نا سورج جیڑا سوا نیزے تے کوئی چیز موجود نہیں، 7 خوش نصیب 7 لوگ ایسے ہون گے جنہاں نو اللہ رب العالمین دی ذات آواز دے کے اپنے عرش دے سائے دے تھلے جگہ دین گے، آواز دے کے بلان گے او بندیا گرمی بڑی ہے سورج اگ برسا رہا جے آجا میری عرش دے سائے دے تھلے آجا۔ کیوں؟ دنیا کائنات دے اندر رہندیاں ہویاں میری محبت دے اندر زندگی گزار کے آئیں، کوئی نافرمانی والا کم نہیں کیتا، کوئی جناب شرک نہیں کیتا، کسے دے سامنے جھکیا نہیں، میرے تو علاوہ اللہ رب العالمین دی ذات آواز دے کے کہن گے کہ میری عرش دے سائے دے تھلے آ جا۔ جدو بھی ہاتھ اٹھاؤ دعا واسطے اللہ رب العالمین دی ذات دے کولوں دعا کرو تے منگیا کرو کہ یا اللہ کل قیامت والے دن اپنی رحمت دے نال مینوں اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا کر دیویں۔ فرمایا قل من رب السماوات السبع ورب العرش العظیم کہ اللہ رب العالمین دی ذات او رب جڑا 7 زمیناں دا تے 7 آسماناں دا خدا ہے تے عرش عظیم دا مالک ہے۔ آج سانو اگر گرمی لگے اسی درخت دے سائے دے تھلے بیٹھ جانے ہاں، اگر درخت دا سایہ میسر نہ ہوئے اسی جناب اپنے گھر دے اندر اپنے کمرے دے اندر اپنے کوٹھے دے اندر آ جانے ہاں، لیکن کل قیامت والے دن واحد سایہ ہوئے گا جڑا اللہ رب العالمین دی ذات دے عرش دا سایہ ہوئے گا۔ آئیے ذرا غور کیجئے 7 خوش نصیب بندے کیڑے نے جنہاں نو اللہ رب العالمین دی ذات آواز دے کے اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا کرن گے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 7 یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ 7 خوش نصیب بندے ایسے نے جنہاں نو اللہ رب العالمین دی ذات آواز دے کے اپنے عرش دے سائے دے تلے جگہ عطا کرن گے۔ فرمایا کیڑا عرش دا سایہ کیڑا دن؟ فرمایا یوم لا ظل الا ظلہ۔ اللہ رب العالمین دی ذات دے عرش دے سائے تو علاوہ کو اور سایہ نہیں ہوئے گا۔ اللہ رب العالمین دی ذات دا جڑا عرش نہ اوندے تلے جگہ مل جائے گی۔ فرمایا پہلا بندہ ہوئے وشاب نشأ فی عبادت اللہ، غور کرے آج ذرا۔ فرمایا پہلا بندہ وشاب نشأ فی عبادت ربہ، جڑا نوجوان جوانی دے اندر اللہ رب العالمین دی ذات دے سامنے آ کے روندا رہا، جڑا نوجوان جوانی دے اندر بڑھاپے دی بجائے جوانی دے اندر
रातां नूं अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे सामने सजदा करके रोंदा रहा, अपनियां गलतियां ते अपनियां कुताहियां दियां अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे कोलों माफ़ी मंगदा रहा। क्योंकि जवानी जिहड़ी है ना, इंसान ते ऐसा वक्त आंदा है कि इंसान ना चाहदियां होइयां भी सिराते मुस्तकीम वाले रस्ते तो भटक जांदा है। इंसान ना चाहदियां होइयां भी अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दी नाफरमानी कर बैठदा जे। जवानी दी जिहड़ी इबादत है ना, बड़ी कम आएगी। जवानी दे अंदर अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे सामने सजदे कीते होए बड़े कम आउणगे। जवानी जिहड़ी है ना, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात बंदे दे कोलों सवाल करनगे। जिहड़े 5 सवाल ने ना, हदीस दे अंदर आंदा है कि आदम अलैहिस्सलातु वस्सलाम दी औलाद दे कोलों 5 सवाल कीते जाणगे। उन्हां विचों एक सवाल ये भी है, ओ बंदिया, मैं तेनू जवानी दिती, मैं तेनू ताकत दिती, मैं तेनू मजबूत बाजू दिते, दस इस जवानी नू किहड़े कम्मां ते खर्च करके आया है? जवानी दे अंदर की करदा रहा? अगर जवानी दे अंदर सजदे कीते होए अल्लाह ताला दे सामने, अगर जवानी दे अंदर हाथ उठा के अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे सामने रोंदा रहा होया, अगर जवानी दे अंदर दुनिया दे अंदर रहंदियां होया रातां नूं तहज्जुद दी नमाज पढ़दा रहा, हाथ उठा के दुआ करदा रहा, सूरज अग बरसा रहा होएगा, सारी दुनिया कायनात दे इंसान उत्थे मौजूद होणगे। अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात ऐसे नौजवान नूं आवाज़ दे के कहणगे कि ओ नौजवाना, जवानी दे अंदर मेरे सामने आके गिड़गिड़ान वाले आओ, जवानी दे अंदर मेरे सामने सजदा करने वाले आओ, जवानी दे अंदर जनाब मेरे सामने आके रोन वाले आओ, अज आ जाओ। और जवानी दी कीती गई इबादत दे बदले मैं अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात तेनू अपने अरश दे साए दे तले जगह देंगा। सूरज दी गर्मी तो अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात बचा देंगे। एक इमाम साहब फरमाते ने, जरा गौर के राजे फरमाया, अफना शबाबुहु, के जेड़ा बंदा अपनी जवानी नू अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे रस्ते दे अंदर फना कर दिंदा है। आवाज़ कट कर दे। अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे रस्ते दे अंदर फना कर दिंदा जे, यानी कि फना करन तो मुराद अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे रस्ते दे अंदर खर्च कर दिंदा जे, अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे रस्ते दे अंदर लगा दिंदा है। कल क़यामत वाले दिन अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात ऐसे नौजवान नू आवाज़ दे के कहणगे कि ऐ बंदिया आ जा मेरी अरश दे साए दे तले आ जा। अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात इस बंदे नू अपने अरश दे साए दे तले जगह ता कर देंगे। ताइयों ते फरमाया है वशाबुन नशा फी इबादति रब्बिही, ओ न सत्ता खुश नसीबां दे अंदरों एक बंदा ए भी है जड़ा जवानी दे अंदर अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे सामने आके रोंदा रहा। क्योंकि जवानी जिहड़ी है ना, ऐसी उम्र हुंदी है बंदे दी कि बंदा कहता है कि भाई मेरे तो वड्डा को ताकतवर नहीं है, मैं ही हाँ सारा कुछ, ना बाप नू वेखे, ना मां नू वेखे, ना भैणा भरावां नू वेखे, गलियां दे अंदर बाजारां दे अंदर बैठ के जनाब लोगों दियां मावां भैणां दियां इज्जतां नू तकदा जे, सारे काम करदा जे। अगर ये काम कर करके अपनी जवानी गुजारी, जिंदगी गुजारी, बुढ़ापे दे अंदर ते हर बंदा ही मस्जिद के अंदर आ जाता है ना, बुढ़ापे दे अंदर आके ते जनाब अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दी इबादत कर ही लेनी है। मज़ा ते तां है ना जो जवानी टाइम अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात दे सामने आके रोएगा। अज जनाब साढ़े तो अरबा खरबा करोड़ा मील दूर है सूरज, हर बंदा कह रहा कि यार गर्मी बड़ी है, की करिए? दुआ करते ने बार बार कि या अल्लाह बारिश पा दे रहमत दी। हवा चलती है ना जो खुश होंगे कि यार पिछले 3 दिन 4 दिन बड़े सख्त लगे ने, अल्लाह की रहमत यार अज थोड़ी जी हवा चलती, अज कुछ गर्मी घट है। जरा सोचो हाँ जो सूरज साढ़े सिरां ते होएगा तो उदों साडा की बनेगा? अगर काम आएगी तो नेकी काम आएगी, अगर उस जगह ते काम आएगी तो जवानी दे अंदर
اللہ رب العالمین دی ذات دے سامنے جھکنا کام آئے گا. اگر کام آئے گا تو اس ٹائم اللہ رب العالمین دی ذات دے سامنے کیتے گئے سجدے کام مان گے. اس واسطے جوانی دی اندر اپنے آپ نو محفوظ رکھنا جے فتنیاں تو. نہیں تے اللہ رب العالمین دی سامنے جدوں کھڑے ہونا ہے نا جواب کوئی نہیں دے ہونا. جدوں اللہ تعالیٰ نے پوچھنا ہے ہاں بھئی دس جوانی کتھے گزار کے آئیں جے جوانی دے اندر زنا کاری بدکاری تے فحاشی اور یعنی دے کماں تو علاوہ کچھ ہور ہویا ہی نہ پھر تے اوتھے ساری دنیا کائنات انسان ہونگے جمی انسانیت موجود ہوئے گی. 1,24,000 کم و پیش انبیاء اور رسول بھی ہوتے موجود ہونگے. تے اللہ رب العالمین دی ذات یعنی کہ اپنے خالق اپنے مالک اپنے داتا دے سامنے شرمندہ ہونا پائے گا. سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. دوسرا بندہ ہو جے الامام العادل. فرمایا اینا سدا خوش نصیبان دے اندروں ایک خوش نصیب ہو بھی ہے جنہوں اللہ رب العالمین دی ذات آواز دے کے اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا کرنگے. جس بندے نو جس انسان نو اللہ رب العالمین دی ذات نے کسے قوم دا سربراہ بنا دیتا کسے قوم دا قاضی تے جج بنا دیتا اے اپنے علاقے دا چیئرمین تے نمبردار بن گیا جے انہوں جناب کو بڑا عہدہ تے بڑی پوسٹ مل گئی ہے. اے اپنی پوسٹ تے اپنے عہدے دا احترام کردہ جے لوگاں دے درمیان انصاف قائم کردہ جے عدل دے مطابق فیصلے کردہ جے کسے دے نال بھی بے انصافی نہیں کردہ. فرمایا الامام العادل ایسے امام نو اللہ رب العالمین دی ذات ایسے چیئرمین نو ایسے چودھری نو ایسے باب نو ایسے گرد سربراہ نو اللہ رب العالمین دی ذات آواز دے کے کہنگے کہ آجا میری عرش دے سائے دے تھلے آجا. ایک اور حدیث سے ذرا غور کرے آجے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کلکم راعن وکلکم مسئول عن رعیتہ. فرمایا ہر بندے دے کولوں جس چیز دا انہوں سربراہ بنا دیتا گیا جس بندے نو اس کسی بھی چیز دی ذمہ داری دے دیتی گئی اس بندے دے کولوں اوندا کل قیامت والے دن سوال ہوئے گا اون دی رایا دے متعلق. ہن اسی سوچاں گے حدیث سنن تو بعد کہ یار میں تے کسی بھی پنڈ دا چودھری نہیں میں تے چیئرمین نہیں بنیا میں تے قاضی تے جج نہیں پھر ان دے اندر میں کیویں شامل ہوواں گا. میں انہاں سدا خوش نصیباں دے اندر اے جڑا الامام العادل ہے عادل امام نو عادل قاضی نو عادل جج نو عرش دا سایہ ملے گا میں تے محروم رہ جاواں گا. پردے دے اندر ماواں بہناں بیٹھیاں نے او بھی ذرا غور کر لین اللہ رب العالمین دی ذات نے تینوں تیرے گھر دا سربراہ بنایا جے جڑا تیرا 10 مرلے دا 5 مرلے دا مکان ہے اوندا تو بادشاہ جے تیرے بیٹے تے تیری جیڑیاں بیٹیاں نے تیری جیڑی بیوی ہے انہاں دا اللہ رب العالمین دی ذات نے تینوں سربراہ بنایا جے. اللہ رب العالمین دی ذات انہاں دے متعلق کل نوں تیرے کولوں سوال کرنگے. حدیث دے اندر آندا جے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتقوا اللہ اعدلوا فی اولادکم. اللہ رب العالمین دی ذات دے کولوں ڈر جاؤ اللہ رب العالمین دی ذات دا خوف تے تقوی تساں اپنا دل دے اندر رکھو تے اپنی اولاد دے درمیان انصاف کریا کرو. اے نہیں ہے کہ باہر گیا ہے سفر دے اندر واپس آیا ہے ایک بیٹے واسطے تحفے تے تحائف لے کے آیا ہے اپنے دوسرے بیٹے نو محروم کر دیتا ہے یا باہر گیا ہے سفر دے اندر واپسی تے آیا ہے اپنے بیٹیاں واسطے تے کھان پین نو چیزاں لے کے آیا ہے اپنی بیٹی نو دور کر دیتا جے. جنہ پیار بیٹیاں نال کردا جے اونا پیار اپنی بیٹیاں نال نہیں کردا. اگر انصاف نہیں کرے گا
اگر بے انصافی کریں گا اللہ رب العالمین دی ذات تیرے کولوں سوال کرن گے، تیرے کولوں پوچھن گے۔ تائیوں تے کیا ہے نا کہ اتقوا اللہ وعدلوا فی اولادکم، اے دنیا کائنات دے اندر رہن والے لوگوں اللہ رب العالمین دی ذات دے کولوں ڈر جاؤ، اللہ رب العالمین دی ذات دا خوف تے تقوی اپنے دلاں دے اندر رکھو، تے رکھ دیاں ہویاں اپنی اولاد دے درمیان سوال کرو، اپنے اولاد نو پوچھ دس کرو، ہاں بھائی پتر اج کی کیتا ہی، کتھے گیا سیدھا، اگر غلطی ہے اون دی اصلاح کر، سختی کرن دی ضرورت پوے تے سختی کر۔ ہن اسی کہیے کہ بھائی یہ بھی کوئی گل ہے کہ اولاد دے درمیان یعنی کہ میں گھر دا سربراہ بنیا ہے، بڑا باپ بنیا ہے، پہلا بندہ ہے الامام العادل، یعنی کہ انہاں ستاں خوش نصیبان دے اندروں پہلا بندہ الامام العادل ہے۔ میں جان کے دوسرے نمبر تے انہوں بیان کر لگا، میں کہا چلو احباب جڑے نا پہنچ جان گے، سوار کے سمجھ لگے گی کہ الامام العادل دا مطلب کی ہے۔ اسی تے کسے قوم دے بڑے نہیں ہیں، اسی تے کسے جناب علاقے دے چودھری یا چیئرمین نہیں ہیں، لیکن اللہ رب العالمین دی ذات نے سانو گھر دا سربراہ بنایا ہے، سانو ساڈے بیٹے تے بیٹیاں دے متعلق سوال ہوئے گا، اللہ رب العالمین دی ذات پوچھن گے، ہاں بھئی دس توں بڑا سیدھا، میں تینوں جناب باپ بنایا سی، اولاد دیتی سی، ہر چیز عطا کیتی سی، اپنے بیٹیاں نو کی سکھا کے آیا ہے، کی دس کے آئے اپنے بیٹیاں نو؟ آج اگر موجودہ معاشرے دے اندر اگر دیکھیا جائے نا، ہر چیز اسی سمجھانے اپنے بیٹیاں نو، ہر چیز دی فکر کرتے ہیں، اگر نہیں فکر کرتے، نہیں سمجھاندے، نہیں سختی کرتے تے نماز دے معاملے چ نہیں کرتے، دین دے معاملے چ نہیں کرتے۔ گھراں دے اندر ماواں نے وہ مثال دے کے سمجھایا ہے نا کہ چھوٹا جا بچہ گھر دے سین دے اندر، گھر دے آنگن دے اندر کھیل رہا ہوئے، ہجے تک انہوں ترنا نہیں آیا، سمجھ نہیں ہے، گوڈیاں دے جناب بالے ریڑتا جے تے باپ چولہے وال چلا گیا، اگ مچدی پئی ہے چولہے وال، غور کریا جے ذرا، ماں جڑی ہے نا بڑے پیار دے نال چک کے لیاوندی ہے، چولہے تو دور کردی ہے کہ پترے آگ کے سڑ جائیں گا، تکلیف ہوئے گی تینوں، دوجی دفعہ کھیلدا کھیلدا پھر چولہے کولے چلا گیا، ماں جناب پھر چک کے پیار نہ لے آئے گی پیچھے، یوں تیسری دفعہ جائے گا نا چولہے وال، ماں بھی تنگ آڑ کے تھپڑ مارے گی کہ تینوں ایک دفعہ سمجھایا نہیں کہ ادھر نہیں جانا۔ لیکن میں حیران ہوں نہ کہ اج دی جڑی ماں ہے، اج دے جڑے باپ نے خود اپنے ہاتھاں دے نال اپنے پتراں نو جناب جہنم دی اگ ول ٹور رہے نے۔ دنیا دی اگ تو تے ماں بچا رہی ہے، جہنم دی اگ تو نہیں بچا رہی۔ باپ جڑا ہے کہنا پتر سکولے گیا کہ نہیں گیا، جو مرضی ہو جائے، سکولوں چھٹی نہیں کرنی، آپ تنگ ہو لے گا، آپ کام کر لے گا، لیکن جدو نماز دی واری آئے، قرآن دی واری آئے، مسجد دے اندر پڑھن جان دی واری آئے، او پتر یارا کام کر لی، میرے کو نہیں ہونا، ٹیوشن چلا جائیں یار، اب پڑھن چلا جائیں، نہیں بھائی، کلکم راعن و کلکم مسئول عن رعیتہ، ہر چیز دا سوال ہوئے گا۔ ایک جڑی عورت ہے نا، ایک عورت اے جناب اللہ رب العالمین دی ذات اس عورت نو حکم دین گے فرشتیاں نو کہ اینو جناب جہنم دے اندر سڑ دیو، اندیاں غلطیاں دی وجہ تو جہنم دے اندر جان لگی ہے نا، واپس مڑ کے اللہ رب العالمین دی ذات نو کہے گی کہ یا اللہ میں کلیاں نہیں جانا جہنم دے اندر۔ پوچھا کیوں؟ کیا کہ میں تے ناقص العقل ہاں، میرے کولے اتنی عقل نہیں ہے، تو میرے سربراہ بنائے سیدھے، میرے باپ نو سربراہ بنایا سیدھا، میرے باپ نے منو نہیں سی کدی بھی کیا کہ تی یہ نماز پڑھ لیا کر، میرے باپ نے منو کدی نہیں سی کیا کہ تی یہ سر تے پہلے نمبر تے گھروں باہر نہیں نکلنا، جے نکلنا ہے تے وڈی ساری چادر لے کے پردہ کر کے نکلنا ہے۔ میرے باپ نے منو کدی نہیں سی سمجھایا میں جہنم جا رہی ہے تے میرے برابر دا میرا باپ بھی مجرم ہے، میرے باپ نو بھی میرے نال جہنم دے اندر ٹورو۔ پھر قرآن مجید دا بھی فیصلہ جے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، کہ نیکی دے کماں دے اندر ایک دوسرے دے نال تعاون کرنا جے، گناہ دے کماں اندر نہیں۔
اگر میں کسی نو نماز دی دعوت دینا وا، کسی نو بچانا وا، کسی نو کہنا کہ بھئی دین نال چل، اگر وہ دین تے چل پیا مینوں بھی ثواب لبے گا۔ اسی طرح اگر میں کسی نو گناہ دے کام تے لا جتا، اپنے جناب جڑے متات نے، اپنی بیٹیاں نے، اپنے شاگرد نے، اپنی اولاد ان دے درمیان انصاف نہیں کیتا، انہاں نو نماز دی دعوت نہیں دیتی، پھر جناب سانو جہنم دے اندر لے کے جان گے۔ اے پتر کہے گا کہ یا اللہ من تے پتہ ہی کوئی نہیں سی، میں تے چھوٹا سی، میں تے کم عقل سی دا۔ اسی ہر چیز دی فکر کرتے ہیں، دین دی فکر نہیں کرتے۔ اسی جناب اپنے ہتھاں دے نال اپنا مستقبل تباہ کر رہے ہیں، اسی اپنے ہتھاں دے نال اپنی اولاد نو جہنم ول ٹور رہے ہیں۔ نہیں بھائی، کل نو سوال ہوئے گا الامام العادل دے ہون دے ناتے اللہ تعالیٰ کہن گے کہ میں تینوں تیرے گھر دا سربراہ بنایا سی دا، تیرے گھر دا وڈا بنایا سی دا، تینوں بادشاہی عطا کیتی سی، دس تو اپنے بیٹیاں دی تربیت کیویں کر کے آیا ہے؟ اگر تیرے اندر انی ہمت ہوئی کہ اللہ نو جواب دے سکے، کہہ سکے کہ یا اللہ میں اپنے بیٹیاں نو نماز دی دعوت دیندا رہا، میں نماز دی سختی کردا رہا، والدہ کہے گی یا اللہ میں جناب سارا کچھ کیتا ہے، بچیاں نو قرآن پڑھایا ہے، دین دی تعلیم دیتی ہے، پھر اللہ رب العالمین دی ذات آواز دے کے کہن گے کہ آ جاؤ میرے عرش دے سائے دے تھلے آ جا، کیونکہ اس دن فرمایا کوئی بھی سایہ نہیں ہوئے گا۔ دیکھنا ذرا انصاف کرنا ہے تے کیویں کریا کر۔ بنو جناب قبیلہ بنو مخزوم، اس قبیلے دی عورت نے چوری کر لئی، فیصلہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عدالت دے اندر آیا ہے، فرمایا کہ اے دا جڑا قانون ہے نا ہاتھ کٹ دیتا جائے گا، چوری دا جناب جڑی سزا ہے دا ہاتھ کٹ دیتا جائے گا۔ قریش دے جڑے قبیلے نے اے پریشان ہو گئے کہ یار ساڈا نام بڑا جے، ساڈا نام اچا جے، اگر ساڈے قبیلے دی عورت دا، ساڈی برادری دی عورت دا ہاتھ کٹیج گیا تے ساڈی جناب عزت نہیں رہ جائے گی، ساڈی جناب بےزتی ہو جائے گی۔ انہاں نے سوچیا کی کریے، انہاں نے جناب اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ جڑے بڑے ہی پیارے صحابی سن، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے چہیتے سن، انہاں نو سفارشی بنا کے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے بھیج دیتا، کیا جا کے سفارش کر دے کہ جڑی فاطمہ نامی عورت ہے انہوں معاف کر دیتا جائے، ان دا ہاتھ نہ کٹیا جائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا انی گل سن کے چہرہ متغیر ہو گیا، غصہ آنا شروع ہو گیا، فرمایا اے اسامہ تو جناب اللہ دیا حداں دے وچوں ایک حد دے اندر سفارشی بن کے آیا ہے۔ پھر ممبر تے چڑھے، فرمان لگے انما اہلک الذین قبلکم انہم کانوا اذا سرک فیہم الشریف ترکوہ، فرمایا او میری امت دے لوگو اللہ رب العالمین دی ذات دیاں حداں دے اندر سفارشی بن کے آنا لیو، مینوں کہنا لیو کہ فاطمہ نامی عورت دا ہاتھ نہ کٹو، اینو چھڑ دیو۔ فرمایا تو ہاڈے تو جڑیاں پہلے امتاں سن، تو ہاڈے تو جڑے پہلے لوگ نے وہ اس واسطے تباہ ہو گئے نے، اس واسطے ہلاک ہو گئے نے، اذا سرک فیہم الشریف ترکوہ، جدو انہاں دے اندروں کو بڑا بندہ چوری کردا، بڑا بندہ کو جرم کردا، ترکوہ انہوں چھڑ دیندے، معاف کر دیندے، کوئی گرفتاری نہیں، کوئی کچھ نہیں۔ فرمایا اذا سرک فیہم الضعیف، جدو کو بیچارہ کمزور بندہ چوری کردا، کمزور بندے دے کولوں جرم ہو جاندہ، سارے قانون ہوندے تے لگ دے، وقت دا حکمران، وقت دی پولیس جڑی ہے نا گھر دی چار دیواری پہ مال کر کے بھی گرفتار کر کے لے جائے گی، پکڑ کے لے جائے گی۔ فرمایا انہاں کرتوتاں دی وجہ تو، انہاں گناہاں دی وجہ تو ہاڈے تو پہلی امتاں جڑیاں نے انہاں نو اللہ رب العالمین دی ذات نے تباہ و برباد کر دیتا ہے۔ اس تو اگے فرمایا کہ لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا، فرمایا او دنیا کائنات دے اندر رہن والے لوگو، اے تے بنو مخزوم قبیلے دی عورت فاطمہ جن نے چوری کیتی ہے، اگر فاطمہ بنت محمد رضی اللہ تعالی عنہا نے بھی چوری کیتی ہوتی لقطعت یدہا، فرمایا میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فاطمہ بنت محمد دا بھی ہاتھ کٹ دیندا۔
فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ تسی بھی جان دیو کہ سارے نالوں پیاری تے چہیتی تے لاڈلی بیٹی ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ فرمایا کہ اگر فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میری بیٹی بھی چوری کر دی نا میں اندہ بھی ہاتھ کٹ دینا سیدھا، یعنی کہ انصاف دے اندر سارے برابر نے۔ اگر تینوں اللہ رب العالمین دی ذات نے کسی جناب پنڈ دا، کسی شہر دا، کسی ملک دا قاضی بنایا ہے، گھر دا سربراہ بنایا ہے، اپنی جناب اولاد دے درمیان انصاف کرنا شروع کر دے، اپنی اولاد دے درمیان عدل کرنا شروع کر دے۔ اللہ رب العالمین دی ذات کل قیامت والے دن آواز دے کے کہن گے آ جاؤ میرے عرش دے سائے دے تھلے آ جاؤ، سبعۃ یظلکم اللہ فی ظلہ لا ظل الا یوم ظلہ۔ اللہ رب العالمین دی ذات دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا۔ ایک اور بندہ جے، ایک اور گروہ جے، ایک اور نوجوان ہے جنہوں اللہ رب العالمین دی ذات آواز دے کے اپنے عرش دے سائے دے تلے جگہ عطا کرنگے۔ فرمایا رجل دعتہ امرأۃ ذات منصب و جمال، اے نوجوان جوانی دے اندر آیا ہویا ہے، نفس دی خواہش ہے جناب ایک عورت جڑی ہے ذات منصب و جمال، بڑے اچھے خاندان دی عورت ہے، اعلیٰ خاندان ہے، ذات منصب و جمال، خوبصورت بھی بڑی ہے، حسین و جمیل بھی بڑی ہے، سٹیٹس بڑا اچھا ہے اندے خاندان دا، نام بڑا ہے اس خاندان دا۔ یہ عورت آندھی ہے بندے دے کولے، نوجوان دے کولے آ کے کہندی ہے آ جا میرے نال زنا کر لے، میرے نال خواہش اپنی پوری کر لے، میں جناب اپنے آپ نو تیرے تے پیش کر رہی ہاں، زنا کر لا۔ سامنے کھڑن والا جڑا بندہ ہے جنوں دعوت مل رہی ہے اے بھی جاندا ہے، ذرا غور کرے جے حدیث دے اندر ذات منصب و جمال دے الفاظ بولے نے، اللہ رب العالمین دی ذات نے ایویں تا عرش دا سایہ نہیں نہ دینا، بڑا وڈا جناب صبر کرنا پائے گا، اپنے آپ نو قابو کرنا پائے گا، اپنی نفس دی خواہشات دے کنٹرول کرنا پائے گا۔ ذات منصب و جمال، کسی گھٹیا عورت دا ذکر نہیں کیتا، کسی بازارو عورت دا ذکر نہیں کیتا، سٹیٹس بڑا اونچا ہے، اے بندہ جاندا ہے کہ خوبصورت ہے جناب، میں بھی جوان ہاں، نفس بھی خواہش کردا پیا ہے کہ بھئی عورت چل کے خود آئی ہے، لڑکی چل کے خود آئی ہے، اندا جڑا خاندان ہے نا اس خاندان دے نال تعلق جوڑن واسطے لوگ جناب بڑیاں کوششاں کر رہے نے، لیکن اے تے خود میرے کو چل کے آ گئی ہے، اے جناب اس عورت دی دعوت ہے، اس لڑکی دی دعوت ہے، لبیک کہن دی بجائے کہندا ہے فقال انی اخاف اللہ، کہ اے مینوں زنا دی دعوت دین والی ہے، مینوں جناب اپنے آپ ال میل کرن والی ہے، میں تیری دعوت نو ٹھکرانا وا، میں تیری دعوت لبیک نہیں کہنا، کیونکہ مینوں اللہ رب العالمین دی ذات تو ڈر آندا ہے، مینوں اللہ رب العالمین دی ذات تو شرم آندی ہے۔ فرمایا ایسے نوجوان نو اللہ رب العالمین دی ذات کل قیامت والے دن آواز دے کے اپنے عرش دے سائے دے تلے جگہ عطا کرنگے۔ ایک بندہ آندا ہے اون والا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے، اندا نام ابو مرثد ہے، جناب کلمہ پڑھیا ہے، مسلمان ہو گیا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہا ابو مرثد یہ کہندا سی کہ مینوں چوری دی عادت ہے، سارے گناہ چھڑ سکدا لیکن چوری نہیں چھڑ سکدا۔ فرمایا ٹھیک ہے تو جا ٹر جا مکے دے اندر، رات نو مکے دیاں جڑیاں جیلاں نے نا، مکہ دے جڑے بڑے بڑے سردار نے انہاں دیاں جیلاں دے اندر مسلمان قید نے، تو انہاں قیدیاں نو چوری کر کے انہاں قیدیاں نو چھڑا کے مدینے لے کے آ، تیری عادت پوری ہوندی رہے گی تے ساڈا کم ہوندا رہے گا۔ فرمایا تو مدینے مکے ٹر جا، اے جناب مکے ٹر گیا، رات نو چھراغ لگاندا ہے گھراں دے اندر، مسلمان قیدیاں نو چھڑاندا ہے، مدینے دے رستے تے ٹور دیندا ہے، کہندا جاؤ تسی ٹورو میں ہور لے کے آنا وا۔ ایویں کردیاں مکے دے اندر گل پھیل گئی، کہندے نے کیڑا بندہ ہے جڑا آیا ہویا ہے جڑا قیدی چھڑا کے لے جاندا ہے۔ ایک رات نو ایویں ہی مکے دیاں گلیاں دے اندر جا رہے نے، قیدی چھڑان دی نیت دے نال چند جناب روشن ہے، چند دی روشنی ہے، ایک عورت آ گئی
بنی ہے جندہ نام اناک ہے جناب زارو عورت زانیہ عورت ابو مرثد دی اندے نال دوستی ہے ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ دور جاہلیت دے اندر اندے نال محبت کر دینے اے جناب اناک نو ویکھ کے کہندی ہے اہلن و سہلن مرحبا ابو مرثد لگدا ہے کتے چلا گیا ہے نظر نہیں آ رہا آج کل میں جناب ترس گئی ہیں تیرا دیدار کرنو آج آجا میرے نال میرے گھر چل جا کے وقت گزاریے رات میرے نال گزار ابو مرثد کہندے نے اے پیچھے عورتے پیچھے ہو جا پیچھے ہو کے کھڑی ہو جا میرے نال گل نہ کر اے کہندی ہے جناب تو اوہی مرثد ہے جڑا میرے نال گل کرن نو ترسدا رہیا ہے اوہی مرثد ہے جڑا جناب میرے نال گل نہ کرن دیاں کوششاں کردا رہیا اج کہنا ہے کہ پیچھے ہو کے کھڑی ہو جا میرے نال گل نہ کر اے دی وجہ کی ہے کہندا ہے کہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ دیکھ لیا ہے میں اوندا مرید بن گیا وا ہن منوں چہرہ تیرا چہرہ دیکھن دی ضرورت نہیں اے کہندی اگر میری گل نہ منی تو میرے گھر نہ آیا رات میرے نال نہ گزاری میں شور پا دیاں گی کہ آ اوہی بندہ ہے جڑا تواڈے قیدی چھڑا کے لے کے جاندا ہے آ اوہی بندہ ہے جنوں تسی تلاش کر رہے ہو اے کہندا جو مرضی کر لے لیکن محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے وعدہ کیتا ہی کہ زنا نہیں کرانگا بدکاری نہیں کرانگا اے شور پا دیندی ہے ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ بھج پیندے نے اگے لا کے اے مکہ دے جڑے کافر نے نا پیچھے بچے نے پکڑن واسطے ایک غار دے اندر چھپ گئے نے اللہ رب العالمین دی ذات نے انہاں دی اکھاں تے پردہ پا دیتا ہے انہاں نو جناب نظر نہیں آئے اے اوتے کھڑو کے پیشاب کر دے نے اون دے چھٹے سیدنا ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ دے سر تے پیندے نے واپس مدینے اندر آندے نے سارا واقعہ سنا دے نے آ کے کہندے نے کہ اے اللہ دے نبی جی او اناک نامی جیڑی عورت ہے نا منوں دے نال محبت بڑی ہے منوں دے نال پیار بڑا ہے تسی منوں اجازت دے دیو میں اناک دے نال نکاح کر لواں میں اناک دے نال شادی کر لواں اللہ دے نبی خاموش ہو گئے کوئی جواب نہیں دیتا آسمان تو جبرائیل علیہ السلام وہی لا کے آ گئے سورۃ نور دی آیتاں نازل ہو گئیاں الزانی لا ینکحو الا زانیۃ او مشرک والزانی لا ینکحو الا زان او مشرک کا فرمایا جڑی زانی عورت ہے زانی مرد نال نکاح کرے گی زانی مرد جڑا ہے زانی عورت دے نال نکاح کرے گا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات جناب گندیاں عورتاں گندیاں مرداں واسطے گندے مرد گندیاں عورتاں واسطے فرمایا کسی بھی مسلمان مومن نوں اجازت نہیں کہ مشرک عورت دے نال زانیہ عورت دے نال جناب نکاح کرے شادی کرے اللہ رب العالمین دی ذات نے پابندی لا دیتی سیدنا ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ نے دین دی محبت دی خاطر اسلام دی محبت دی خاطر اللہ رب العالمین دی ذات دی خاطر اپنی محبت چھڑ دیتی اناک دے نال نکاح نہیں کیتا اپنے سارے تعلق ختم کر لے تائیں تو فرمایا ہے نا ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ آج سیڑا ساڑا نوجوان ہے نا اے تے جناب اے جے کام لبدا پھردا ہے فحاشی تے اوریانی والے پٹھے کام نہیں بھائی اگر چاہنا ہے نا اللہ رب العالمین دی ذات کل قیامت والے دن سورج دی گرمی تو بچا لین کل قیامت والے دن آواز دے کے منو اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا کر دین پھر جناب اینا فحاشی تے اوریانی دے کاماں تو تینو دور ہونا پائے گا سیدنا یوسف علیہ السلام دی طرح تینو بھی کہنا پائے گا جڑی زلیخا جڑی عورت تینو جناب موبائل تے واٹس اپ تے انٹرنیٹ تے تینو جناب اپنے ال میل کرن دی کوشش کرے تو کہنا ہے کہ انی اخاف اللہ میں اللہ رب العالمین دی ذات تو ڈردا ہاں قال معاذ اللہ میں اللہ رب العالمین دی ذات دی پناہ دے اندر آندا ہے یہ کام کریں گا تے اللہ رب العالمین دی ذات آواز دے کے عرش دے سائے دے تھلے جگہ عطا کر دین گے اللہ رب العالمین دی ذات دے سامنے دعائے جو کچھ اسی سنیا سنائے سانو سارے انو اس تے صحیح معنیاں دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے تے اللہ رب العالمین دی ذات سانو سارے انو کل قیامت والے دن اپنے رحمت دے نال اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے ان اريد الا الاصلاح ما استطعت وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب